ایک کارتیاں پڑھنا ہے پر یاوے بدماش آنے نا کہ زنا کری شروع کر دیں تے بابا کہے جی میں تے پورا مانا میں کچھ نہیں آفتا اس بابے تے بڑا کو بغیرت ہے جی دین عمر سکھاندا ہے تو حضور بدر کیوں گئے سن تو حضور عہد کیوں گئے سن تے غزوہ مراسی وچ کیوں گئے سن تے غزوہ نجد وچ حضور کیوں گئے سن غزوہ فتح مکہ جو حضور کیوں گئے نے اور غزوہ حنین وی کیوں تشریف لے گئے نے امن تے حضور نے 53 سال کھایا 300 بندہ مسلمان نہیں ہویا مکہ شریف وچ تھوڑا امن کھایا حضور بڑی محبت کھائی ہے تھوڑے اخلاق جے جہاد شروع کیتا ہے تے 9 سال وچ حجۃ الوداع 1,24,000 دے حاجی موجود نے تے باقی اس تو علاوہ نے 1,24,000 دے حاجی نے اے جہاد دی برکت ہے جیدیا ساڈے اینکر علماء بشاہ نفی کرتے ہیں ذکر ہی نہیں کرتے نیری محبت نیرا امن اسلام او سمن نو قبول کردے جہاد تو بعد قائم ہوندے جہاد